مبارکن سورہ فاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد، یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ الصلوۃ والسلام، اکشف کربی بکیک الحسین علیہ الصلوۃ والسلام، اللہم صلی علی محمد و آل محمد۔ بیماروں دی شفا واسطے، خوشنودی ازارہ مصطفیٰ واسطے، اپنے ملک پاکستان دی استقامت واسطے، بالخصوص بانیان مجلس دے ننیالو دا دیال جڑے جانب فانی تو پردہ کر گئے، انہوں دی بلندی درجات واسطے، بابا شاہی صاحب دی بلندی درجات واسطے، پورے خانوادے دی بلندی درجات واسطے، بابا زی بلند صلوات۔ ماشاءاللہ آغاز مجلس ہے تسی مومن و پھل پتیاں بکری ہوتے، میرا سردار پھل نہیں پڑتا۔ بسم اللہ کرا تے جڑے بندے پیچھے بیٹھے ہو، اگر تکلیف نہ سمجھو، سید ہو کے گزارش پہ کردہ صلوات بھی پڑھ دیو، تھوڑے تھوڑے اگے آ جاؤ، تھوڑا مسئلہ عبادت اگے وچیا پہ ہے، جان بوجھ کے پیچھے پہ رہو، تھوڑی اپنی مرضی ہے۔ بسم اللہ کرا، مومن دا بڑا مقام ہے، کھنڈ پھنڈ کے بونا نہیں، باجماعت ہو کے بسم اللہ۔ میرے بھائی اتھے آ جاؤ، پکھا لگا پہ آئے تو سونا ماشاءاللہ، جڑے گھروں اس نیت تے آئے ہو کہ مجلس شبیر دے وچ پھر مجلس شبیر دے کچھ آداب ہیں، تو بسم اللہ کرا، کیونکہ ادیبی اعظم دا دربار ہے، اس شہنشاہ بادشاہ دا دربار ہے جڑا پوری کائنات دے وچ ادب تقسیم کردا ہے۔ مجلس دا ایک لمحہ بھی ضائع نہیں کرنا چاہیے، نہ پڑھنا لینا نہ سننا لینا، کیونکہ کچہری محمد ہے، عدالت سیدہ ہزارہ، جنہ دا ذکر ہے خود تشریف فرما ہوں دیں۔ یہاں فرشتے بسط احترام آتے ہیں، مقام خاص پہ عالی مقام آتے ہیں، بڑی ادب سے بیٹھنا جہاں والو، یہاں پہ حسین علیہ السلام آتے ہیں۔ بسم اللہ کرام، دوے بازو بلند کر کے نعرہ حیدری، بسم اللہ کرام، سارے مل کے نعرہ تکبیر۔ جس خالق مالک نے سنو بہترین عہدیان کائنات خلق کی تے سارے بندے اتھا دکھوائی دیو زبان نہ غسولیو نعرہ تکبیر۔ تو قبلہ نعرہ تکبیر سے فضائیں پر نور ہوتی ہیں، اللہ کا حمد اس خالق مالک دی جس نے سنو بہترین رسول عطا کی تے نعرہ رسالت۔ قبلہ مصطفیٰ کے نام سے دوائیں منظور ہوتی ہیں، اسے رسول نے سنو خم غدیر دے مقام تے آ کے پہلنا دا ممبر بنا کے، بائی نو اتے کھڑا کے، ویندیاں نو واپس بلا کے، لوکیاں نو باہر کڑا کے، پچھلے نو اگے بلا کے، حیا علی خیر العمل اکھوا کے، تڑی چون دی قسم فرمایا ہتھ ہوئے میرا تے بازو ہوئے علی دا، جنس ہوئے میری تی ترازو ہوئے علی دا، ابتدا چکرہ میں انتہا کرے علی، گفتگو کرا میں کلام کرے علی، نگری ہوئے میری سردار بنے علی، موڑ ہوئے میری اسوار ہوئے علی، سر ہوئے علی دا، تو جو ہے نا جناب، زانو ہوئے میڈا تے سر ہوئے علی دا، کعبہ ہوئے میڈا تے گوہر بنے علی، زارا ہوئے میڈی تے شوہر بنے علی۔ بسم اللہ کرام مولا۔ بابا علی کا نام جہاں میں کمال کرتا ہے، دل ملنگ میں پیدا جلال کرتا ہے، علی کا نام جھجک کر نہ لیجئے صاحب، یہی تو ہے جو مقدر بحال کرتا ہے۔ بابا جڑے حکومت تے رائج ہوندن، میرے استاد معظم دیوی ربائیے قبلہ آل مقام و ملک مختار سن کھوکر صاحب صدیاں چیز ذاکر نہیں جمدن، جڑے حکومت تے رائج ہوندن، بابا انہاں دے موڈیاں تے بیج ہوندن، بابا جڑے حکومت دے لا ہوندن، قانون ہوندن، آئین ہوندن، جڑے حکومت دے آئین ہوندن، تو جو ہے نا جناب انہاں دے موڈیاں تے بیج ہوندن، جڑے حکومت تے رائج ہوندن، بابا انہاں دے موڈیاں تے بیج ہوندن، ہر مشکلہ مصیبتاں جو ٹال دیون اوہ تو بابل ہوائج ہوندن۔ بسم اللہ کرا، مولا سلامت رکھے۔ 4 17 اور پہ پڑھتا، بہت جلدی پہ کرتا، ذاکری اور جلدی دا جوڑ نہیں،
لیکن ایویں سمجھو کہ بہت جلدی ہے. کربلا ایک اکیڈمی ہے جتھے معلم رضا پڑھیں دن. کربلا ایک اکیڈمی ہے بابا جتھے معلم رضا پڑھیں دن. سٹاف ایندہ ہے کل 72. اس سرفروشن انا پڑھیں دن. بابا انہ دے مضمون بھی عجیب ہیں. ادب پڑھیں دن, حیا پڑھیں دن, حسین جکو صبر پڑھیں دن, جناب غازی وفا پڑھیں دن. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. بلند آواز نال صلوات. یتیمو نتوا مالا حبی مسکین و یتیم و یسیرا. بلند آواز دے نال صلوات. کل جڑا دن گزرا ہے امام رضا بادشاہ دی شہادت دن آئی تو میرا دل چاہتا ہے ایک قصیدہ میں رضا بادشاہ دا سناواں اگر تڑی مرضی ہوئے تا. بسم اللہ کرام. نصیب ہوئے خدا چماوے شہیدی کربو بلا دا روزہ. اپنی طرفوں اور تڑی طرفوں 4 17 میں تسبیح سمجھ کے پہ پڑھ دا. نصیب ہوئے بابا جی بسم اللہ. نصیب ہوئے خدا چماوے شہید کربو بلا دا روزہ. بابا مگر عقیدت دنال چمدے حسین غازی بیرا دا روزہ. جگر محب بندے ٹھار دیں دائے نجف اشرف علی مرتضی دا روزہ. جے جین دیا جنت کو ویکھ نہیں تو ونج ویکھ مولا رضا دا روزہ. مولا رضا تیرا دربار نرالا ہے. تیرے روزے دا پرچار نرالا ہے. جڑے بندے گائیں تائید کرے سے, جڑے بندے نہیں گائیں مولا لے جاوے. چاندی دی سبیلانے سونے دی دروازے حرم بچ کھارے پاسے صلوات دیا آوازے. آئے آئے جڑے بندے گئے نے تائید کرو اتھا دی گوائی دیو. بسم اللہ کرام. تو جو میرے پاس راوے جنہ امام زمانہ بادشاہ دے صدقے دے نال امام رضا دا جنہ بندے لنگر کھا دے دسترخوان تے بے کے انہیں بندے دے نال میری گالے زین میرے پاس راوے جڑے بندے نہیں گئے میں سمیت اگلے سال سارے مولا دے دوار ہوا. بسم اللہ کرا. چاندی دی سبیلانے سونے دے دروازے حرم بچ گھرے پاسے صلوات دیا آوازے. لنگر کھانے دا معیار نرالا ہے. مولا رضا تیرا دربار نرالا ہے. میری قافلہ سلارام آدن شاہ جی دینے
رش باؤں ادرات دے ویلے آسو ادرات ڈلی ہوئی آئی جس ویلے سی گائیں آئیں تو قبلہ شاہ جی کیا ڈٹھائیں دن کلو بھی رات نو رش زیادہ آئی تو جو ہے نا جناب تو قبلہ شیر پڑھنا چاہنا پہلے تے سمیجھی امائیں شاہ جی مخلوق فریشییں پھر محسوس کتا عرشی تے فریشیے ہر ایک کی چہرے دا انوار نرالا ہے سون زوارا دا سردار نرالا ہے اللہ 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 صرف دو مصرے ایک وین پڑھنا ہے بسم اللہ بابا جی بسم اللہ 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 نجف دے والی دی نار لاون ہے پہچان خلالی دی آدھا پیاں رخسار تے داغنی شمر دیں ہتھ دیں تیاں جاؤ چولا رنگینے اندے گالتے گاسین روان علی مومن صلاح الدین ایوبی دے دور دے وچ ایک سید گزرائے جدہ نام ہے شرف الدین شرف الدین آدھے ندرات دے ویلے میں اپنے کمرے دے شتا پیاں مدرات دے ویلے میں کوئی ایک چھوٹی قیدم دے روان دی آواز ہے سید آدھے میں تڑپ کے اٹھیاں کاؤنے ادرات دے ویلے روان علی آواز آنی سجان میں حسین دی دیاں میری قبر چ پانی آ گئے میری قبر دی جا تبدیل جگر سیدہ دیدرات دے ویلے میں دیاں کو گن کے مولا حسین لسرت و سلام دی دی دے قبر تے گیا جا کے کنات لوائی جا کے پردہ لوائی آئیں جو اپنے دور دی چھوٹی بطول بسم اللہ کرام بسم اللہ کرام اپنے دور دی چھوٹی زہرہ آئے سیدہ دل میں دیانو اکھے جلدی دینال حسین دی دینو بائے رکھو سیدہ دل جمل میری دیانے توید قبر کھولائے سیدہ دل میری دوے دیاں بیوش ہو گئی میں نکی دی دے کو لایا اے وجہ کیا بڑی میری نکی دی دے کے ادھے بابا بغور کر کے ویک رخ ساور تے داغنی شمر دے ہتھ دے تے اجاؤ چولا ماؤ رنگینے دے گلتے گاسے ہن رسیہ دیوا انجی ظلام کی تائی بے دین امالو متھی دائیں در لاہے نہیں تے دوری چھگائیں شمار کمینے تائیں یاج توڑے اندے کلنا چوا ہنی جاری سرخ پسی صلوات پڑھئے گا سارے صلوات پڑھئے گا سارے اللہم محمد علیہ اتھار کے استقبال کے لیے بالخصوص شہزادی کونین کے استقبال کے لیے فرشی عزا کی قبولیت کے لیے باواز بلند صلوات پڑھ دیجیے
समईने ज़िवकार मिंबर पे जब भी नौकरी की है तो अपनी कोशिश यही की है कि अपने ज़माने के अली, इस दौर की हुज्जत जनाब सैयदा के आखिरी बेटे इमाम ज़माना की विरासत के कुछ अलकाबात आपकी समातों की नज़र करके मिंबर की नौकरी शुरू की जाए। तो मेरी इबादत का जो पहला सजदा है वो साहिब ज़माना के नाम रकम करते हुए, जो इस मिंबर के हकीकी वारिस हैं, जो इस ज़िक्र के वारिस हैं, जो करबला के वारिस हैं, जो मुबहले के वारिस हैं, जो सलूनी के वारिस हैं, जो महराज के वारिस हैं, जो कुरान के वारिस हैं, जो जुलजना के वारिस हैं, जो अलम के वारिस हैं, जो ताज़ियों के वारिस हैं, जो ताबूतों के वारिस हैं, जो बारगाहों के वारिस हैं, जो बाग फदक के वारिस हैं, जो जायदाद खदीजतुल कुबरा के वारिस हैं, जो 1,24,000 अम्बिया की नबूवतों के वारिस हैं, जो ला इलाहा इल्लल्लाह के वारिस हैं, जो मोहम्मद रसूलुल्लाह के वारिस हैं, जो अली जुन वलीउल्लाह के वारिस हैं। इस पुरआशोब दौर में 11 इमामों की दस्तार के इकलौते वारिस हैं। इस दौर के मोहम्मद, इस दौर के अली, इस दौर के हसन, इस दौर के हुसैन, इस दौर के अब्बास। हर उस मातमी अज़ादार के वारिस हैं जो अपनी नमाज़ों में अली जुन वलीउल्लाह की गवाही वाजब ही नहीं और जब समझ के अदा करता है। इस दौर के अली की आमद के लिए, सफ़ इंतज़ार की कबूलियत के लिए बरदर अज़ीज़ सैयद शहद अब्बास बुखारी साहब की बुलंदी दर्जात और ख़ानदान सादात त्रेड सैदा से जितने मरहूमीन हैं उनके बुलंदी दर्जात के लिए बुलंदतर सलवात पढ़ दीजिए। मोमिन की हर सदा को तेरा इंतज़ार है, ईमान की बका को तेरा इंतज़ार है। बेचैन जुल्फ़कार है तो बेताब मुर्तजिज़, अब्बास बावफा को तेरा इंतज़ार है। तू ही सुना सकेगा सही मक़तले हुसैन, हर मजलिस अज़ा को तेरा इंतज़ार है। और सदियों से इंतकाम की हसरत लिए हुए, आशूर जैसी दिल पे क़यामत लिए हुए, हर बेकफन शहीद की मैयत लिए हुए, बिखरी हुई बतूल की दौलत लिए हुए, रुदाद अपने गम की सुनाती है करबला, आखिरी हुसैन बुलाती है करबला, आखिरी हुसैन बुलाती है करबला। और आजा के मुस्तरिब है ज़माना ज़मीन पर, और वक्त के यजीद मुसल्लत हैं दीन पर। मसरूफ़ इंतज़ार है खुदा अर्शे बरीन पर, उभरे फिर एक शिकन हुसैनी जबीन पर। मिटते हुए इस्लाम का फिर नाम जली हो, हर जुल्म के ईवान में हुसैन इब्ने अली हो, हुसैन इब्ने अली हो। नारे तकबीर, नारे रिसालत, कुल्ले ईमान, नारे हैदरी, हुसैनियत, हुसैनियत, यजीदियत, यजीदियत, मर मोहम्मद वाले मोहम्मद, बुलंदतर सलावत। समझने ज़िवकार आज की सफ़ इंतज़ार से काफ़ी ज़ाकिरीन अहबाब ने ख़िताब फरमाना है और ज़ाकिर अपने अपने वक्त के मुताबिक इस सफ़े अज़ा से ख़िताब फरमाएगा। आगाज़ मजलिस है वो मौला के चंद ऐसे ज़ाकिरीन जो मुख्तसार और इख्तिसार के साथ ड्यूटी अदा करते हैं। मैं मुल्तमिस हूँगा अभी ज़ाकिर फैज़ान साजद से कि वो ज़िक्र मोहम्मद वाले मोहम्मद अपने मुकर्रर वक्त के अंदर हमारी समातों की नज़र करें। बुलंद तरीन सलवात पढ़ दीजिए।